نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا فريق له ولا أمير له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وخطيبنا وأديبنا ومحبوبنا ومحبوبنا ومخدومنا ومعصومنا وزهورنا وسرورنا محمدا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات، وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله، قالوا إنا لله وإنا إليه راجعون. قال النبي صلى الله عليه وسلم: الحسين مني وأنا من الحسين. قال النبي صلى الله عليه وسلم: ألا إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. صدق الله
وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. تمام حضرات نماز والا درود شریف پڑھیں، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على واجب الاحترام بزرگان دین، عزیزان گرامی، صاحب صدر گرامی قدر، اج دا جمعہ محرم الحرام دا اہم جمعہ ہے. محرم دے معنی احترام کیتا ہویا، محرم دا معنی احترام والا مہینہ. بالکل تھوڑی کر، ہر دور دے اندر انبیاء، اولیاء اور صحابہ کرام نے محرم دا احترام کیتا ہے، اور محرم دا احترام ہوئی اسے صورت اج سکدا ہے کہ بندہ نماز دی پابندی، ذکر اذکار دی پابندی، پاک محفل جندر شرکت، اللہ دے گھر نو آباد کرے اور قرآن پاک دی تلاوت کرے، تا محرم دا احترام ہوندا ہے. شور پاون نال، وا ویلا کرن نال، جلوس کڈھن نال، نعرے لاون نال محرم دا احترام نہیں ہو سکدا. اور محرم دا احترام واقعہ کربلا تو بعد نہیں ہویا، بلکہ محرم دا احترام، محرم دی فضیلت میرے آقا نے خود بیان فرمائی کہ جڑا آدمی 10 محرم دا روزہ رکھ دے، رب او دے 1000 سال دے گناہ معاف کر دے. سبیل لامنا آسان ہے، سال بعد لوگاں نوں دودھ پلاونا، شربت پلاونا تے بڑا ہی آسان ہے، پر مزہ تاں ہے کہ بندہ روزہ رکھے، روزے نال مصطفیٰ بھی راضی ہوندا ہے، خدا بھی راضی ہوندا ہے، کربلا دا شہید حسین بھی راضی ہوندا ہے. محرم دے اندر بڑے بڑے واقعات پیش آئیں، کتاب وچ لکھا ہے کہ کعبہ تے حملہ کرن والا ابرہ، اللہ نے ابرے نو تباہ کیتا تے مہینہ محرم دا ہائی، حضرت آدم دی دعا تو توبہ قبول ہوئی، مہینہ محرم دا ہائی، حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ تو باہر آئے تے مہینہ محرم دا ہائی، اللہ نے ابراہیم تے اگنو گلزار تے ٹھنڈا کیتا، مہینہ محرم دا ہائی، حضرت یوسف علیہ السلام جیل تو باہر آئے، مہینہ محرم دہائی، خیبر دا قلعہ فتح ہویا، علی دا رتبہ بلند ہویا، مہینہ محرم دہائی، علی اور فاطمہ الزہرا دی شادی اور نکاح ہویا تے مہینہ محرم دہائی، میرے محبوب دا نکاح تے عمر دی بیٹی حضرت حفظہ دا نکاح ہویا، مہینہ محرم دہائی، حضرت عثمان غنی تے نبی دی بیٹی حضرت ام کلثوم دا نکاح ہویا، مہینہ محرم دہائی، فاروق اعظم شہید ہوئے، مہینہ محرم دہائی، حسنین کریمین نے 72 تن قربان کر کے رب نو سجدہ کیتا، مہینہ محرم دہائی، قیامت قائم ہونی ہے تے مہینہ محرم دہونے، حوض کوثر تے نبی نے اپنی پوری امت نو حوض کوثر پلاونے تے مہینہ محرم دہونے. محرم دے اندر ہزاروں واقعات موجود ہیں، لیکن دو اہم واقعات، فاروق اعظم دی شہادت اور پیر حسین دی شہادت، اے دو اہم واقعات ہیں محرم دے. عربی دے لحاظ نال مہینہ محرم دا سال دا پہلا مہینہ ہے، اور ذی الحج دا مہینہ سال دا آخری مہینہ ہے،
ذل حج دے اندر بھی قربانی ہے ابراہیم دی، محرم دے اندر بھی قربانی ہے حسنین کریمین دی. اے سال دسیندا ہے کہ اسلام ایویں نہیں آیا، اسلام قربانیاں نال آیا ہے، اسلام محنت نال آیا ہے. تساں اساں محنت کیتی ہے دکان تے مکان تے پلاٹ تے، سانو دکان تے پلاٹ تے مکان دی بڑی قدر ہے. تہاڈا میرا ابا اگر زمین بڑا گئے، حال چلایا سے جناب، رجل مارا سے، پانی لایا سے، آدھے جناب بنجر زمین آئی، اساں آباد کیتی ہے. تساں اساں آباد کیتا ہے زمین کو، صحابہ نے خون دیتے آباد کیتا ہے محمد دے دین کو. فاروق اعظم دی شہادت بھی محرم دی اندر، حضرت حسین دی شہادت بھی محرم دی اندر. اے کون حسین جیدہ نانا سارے نبیان دا سردار، اے کون حسین جیدہ ابا سارے ولیاں دا سردار، اے کون حسین جیدی اما ساری جنت دی عورتاں دی سردار، اے کون حسین جنتیاں نوجواناں دا سردار حسین، اے کون حسین نواسے رسول حسین، جگر گوشہ بطول حسین، با اصول حسین، جنت دا پھول حسین. آقا نامدار محبوب کبریا رحمت للعالمین مسجد نبی دے اندر تشریف فرمائیں، سامنے فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دا گھر دروازہ ہے. حضرت فاطمہ تو زہرا دے گھروں رومن دی آواز آئیے، رحمت للعالمین دے کنچ حضرت حسین دے رومن دی آواز پہنچیے، کملی والا نبی رحمت للعالمین نبی، صحابہ دی محفل چھوڑ دیتیے. حضرت فاطمہ تو زہرا دے دروازے تے گئے، جتھن حضرت حسین زمین تے بیٹھے، فاطمہ تو زہرا گھر دا کم ودیا کریں دین. نبی سائیں نے حضرت حسین کو چاہتے اپنے سینے نال لائے، اعلان کیتا ہے اللہم اینی احبہما، اللہ او نیلی چھت والا اللہ، مدد کریم تے رحیم اللہ، دیکھ لائے میں حسن حسین نال کتنا پیار کرے نا. نبی سائیں نے حضرت حسین کو چاہتے اپنے سینے نال لائے، اعلان کیتا ہے میرے اللہ میں بھی حسین نال پیار کرے نا، اللہ تو بھی حسین نال پیار کر. اللہ قیامت تک جیڑے میرے امت حسین نال پیار کرن، اللہ تو بھی انہ نال پیار کر. آج موازنہ کرو کیڑا حسینی ہے، حسین والے کم کون ودا کریں دے، جڑا حسین والے کم کرے وہ حسینی، جڑا حسین والا عمل کرے وہ حسینی، جڑی شکل حسین دے نانے والی وہ حسینی. حسین دا کم میں نانے دی سنت کو زندہ کرنا، حسین دا کم میں اسلام دا پیغام کریا کریا تے بستی بستی پہنچاونا، حسین دا کام ہے اپنی اولاد نو قرآن دا کاری پیدا کرنا، حسین دا کام ہے اپنی بیویاں تے بچیاں نو پردے دا حکم دیونا. حضرت حسین رضی اللہ تعالی نو کملی والے نے حسین کو چاہے اپنے سینے نال لائے، اولاد والے ہو اولاد بھی پیاریوں دیئے، دھیاں بھی پیاریوں نیل تے دھیاں دی اولاد بھی پیاریوں دیئے، کملی والے نے چاہتے سینے نال لائے اور فرمایا میرا اللہ میں بھی حسین نال پیار کردا، اللہ تو بھی حسین نال پیار کر، جڑا حسین نال پیار کرے اللہ تو بھی اودے نال پیار کر. اچانک فاطمہ زہرا دی نگاہ پئیے، کملی والا نبی حضرت حسین دے رخسارا تے بوسے بھی دے دے کھڑے نے، چم دے بھی کھڑے تے سگ دے بھی کھڑے نے. حضرت فاطمہ زہرا نے فرمایا ابا جان اجن میں حسین کو دھوایا تے کوئی نہیں، اجن میں حسین کو کپڑے تے کوئی نہیں پوائے، ابا اے کیا پہ کریں دیو، چم دے وے اے تے سمجھ آ گئی لیکن سگ دے کیوں ہی وے. نبی نے فرمایا الحسن والحسین ریحان الجنہ، اے من حسن حسین جنتی پھولنے نے، میں پھولنا دے بھی جو جنہ دے خشبو کھڑا سگ دا. رحمت للعالمین اپنے نواسے نال کتنا پیار کر دے، ایک دن کملی والا نبی رحمت
رحمت للعالمین شفیع المذنبین نبی سجدے دے اندر گئے حضرت حسن حضرت حسین دوڑتے ہوئے آئے حضرت حسین اپنے نانے دے کندھیاں تے سوار ہو گئے کملی والا سجدے دے اندر آئے تیرا بال آوے نمازیا دن یار بچیاں نو مسجد وچ نہ لائے آیا کرو مولوی دل بال دوران نماز مسجد وچ آونے مقتدی اعتراض کرے دل واہ حسین میں تیری عظمت تو قربان جاواں واہ حسین میں تیری لیاقت تیری شرافت تیری ولادت تیری قیادت تیری سیادت تو قربان کہہ دو سبحان اللہ کملی والا نبی رحمت للعالمین سجدے دے اندر حضرت حسین آ کے سوار ہو گئے آئے کوئی صحابی اعتراض نہیں کریندا جو حسین دوران نماز کیوں آ گئے کوئی صحابی اعتراض نہیں کریندا جو حسین نبی دے موڈیاں تے کیوں سوار ہو گئے کیونکہ نبی تا فرمائے الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین دے وچوں اے دا معنی کیا ہے فرمایا حسین دا تے میرا کوئی فرق نہیں حسین دا تے میرا خون ہے کے حسین دا تے میری جان ہے کے حسین دا تے میرا قرآن ہے کے حسین دا تے میرا خاندان ہے کے حسین دا تے میرا جنت ج مکان ہے کے نبی نے فرمایا حضرت حسین کندھیاں تے سوار ہو گئے کسے نو طاقت نہیں جو حسین کو پکڑ تے زمین تے کھڑا کر دیوے کہے کو طاقت نہیں جو حسین کو روکے جو کندھیاں تو لہیا تلے کیونکہ نبی بھی راضی ہے تے عرش بری والا خدا بھی راضی ہے اللہ فرمایا محبوبا او میرے رحمت والے نبی آج حسین کو موڈیاں تو تلے نہ لہاویں آج حسین کو اتنا بلند کر دے اتنا بلند کر دے جو فرشتے تلے رہ ونجن حسین بلند ہو جاوے آج تو حسین کو بلند کر حسین تیرے قرآن کو بلند کر دے ونے نبی سونا سجدے دے اندر پیا دل سبحان ربی العالی سبحان ربی العالی 50 دفعہ 60 دفعہ 70 دفعہ تسبیح گئیے جے میں 70 تسبیحاں مکائیں حسین خود بخود سوار سواری تو لہے آئے اعلان کی تے نانا تے 70 تسبیحاں پڑھیے جے میں 72 جانا نہ دیواں تے میں کوئی اپنا نواسا نہ آکھے حضرت حسین نبی نو حسین نال کیڑا پیار ہے ایک دیوار حضرت حسین موڈیاں تے سوار ہو کے گلی دے اندر پے وے دل آئے کملی والا کدا براق تے سوار ہوئے اوئے کملی والا کدا حسین ابو بکر تے موڈیاں تے سوار ہوئے کملی والا کدا حلیمہ دی داچی تے سوار ہوئے لیکن آج عجیب منظر ہے اوئے داچی تے سوار ہو من والا اوئے براق تے سوار ہو من والا عرش بلا عرش اولا تے قدمہ سمیت ونجن والا آج اس نبی دے موڈیاں تے حسین سوار نظر پیان دے حسین نے اپنے نانے کو اپنی سواری بنا لئیے اوئے سواری کے لی آلہ جدے چہرے کو خدا وزہا آکھے اوئے سواری کے لی آلہ جدے حتن خدا آکھے وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما اوئے کیری سواری جدے مسکرہت کو رب قرآن بنا دے وے یاسین والقرآن الحکیم حضرت عمر سامنے آگئے ادن نیم المرکب نیم المرکب ہائے سواری کتنی لا جواب میرے نبی نے فرمایا عمر ان آنکھ نیم الراکب اگر سواری لا جواب تے مرا نواسا حسین بھی لا جواب ایک دیوار کملی والا نبی مسجد اندر خطبہ کھڑے پڑ دل یہدہ اللہ فلا مضل لہ خطبہ پڑھ دیاں سامنے دیتے حضرت حسین آگئے جمعہ ہوندا پہ صحابہ نے صفا بنایا ہوئے نبی اے نہیں آکھا جو حسین کو واپس کر دو نبی اے نہیں آکھا جو حسین کو پکڑ کے صفا دندر بلہا چھوڑو واہ حسین میں تری عظمت قربان جاواں نبی سائیں نے خطبہ چھوڑ دیتے دوڑ دیو صحابہ دے مجمع دے درمیان چاگئے حضرت حسین کو چاہے نے اپنے منبر تے بلہا دیتا نے ول کھڑے ہوتے خطبہ کھڑے پڑھ دے میں
يهده الله فلا مضل له. کملی والے نے اعلان کیتا ہے او مولویو خطیبو وائزو خیال کرائے خطبہ پردے پردے خطبہ چھوڑ دیوائے بہے دیوائے لوگ سوال کریں جو خطبے دے درمیان جب معاملہ کتھو ثابت ہے اعلان کر دیوائے جو نبی نے خطبہ چھوڑ دیتا پر حسین کو نہ چھوڑا قیامت تک خطبہ پردے پردے درمیان جب وقفہ کر دیوائے تاکہ میں نبی دی سنت زندہ ہو بنے مجھے حسین دی عظمت زندہ ہو بنے. حضرت حسین اے کون حسین جو جوان بیٹے کی میت پہ نہ رویا. وہ حسین جو جوان بیٹے کی میت پہ نہ رویا. وہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا. وہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا. وہ حسین جس نے سب کچھ کھو کر کچھ نہ کھویا. وہ حسین جس نے پوری دنیا کو اپنے خون سے دھویا. وہ حسین ایک دیوار حضرت حسین مدینے دندر صحابہ کرام کو نماز کھڑے پڑے دل نماز پردیا پردیا آئے قرآن دندر اپنے نانے دا نا لائے لیے ما کان محمد سبحان اللہ ما کان محمد ابا آدم من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. سبحان اللہ آئے آج تیرا بال قرآن پڑھے آئے لوگ آدن جامعہ صدیق اکبر دا طالب علم میں تیرا بچہ قرآن پڑھے اے مولانا محمد صدیق طارق دا شگرد اے قاری عبد الرزاق صاحب دا شگرد اے آئے جیمن حسین قرآن پڑھتا ہو سے فرشتے ایک بیک وادی ہو سنے دیکھو اے اپنے نانے محمد دا شگرد اے کیڑا سونا قرآن کھڑا پڑھتا ہے. حضرت حسین مسجد دے اندر صحابہ کو نماز کھڑے پڑھے دل نماز پڑھا کے سلام پھیر کے آکھے مدینے والو اج میں حسین دی مدینے دندر لگدا ہے جو آخری نماز ہے میں تہاڈا مدینہ چھڑے دا پیاں. آئے فاروق اعظم تے دعاواں کردے ہیں اللہ مینوں مدینے دی موت دے میں عثمان غنی تے پہرا لگ گئے کہیا کہ عثمان مدینہ چھوڑ دے شام چلاواں. حضرت عثمان فرمائے جان دے سکدا پر اپنے یار دا شہر مدینہ نہیں چھوڑ سکدا. حسین میں تیرے صبر تو قربان جاواں. حضرت حسین فرمائے میں تہاڈا مدینہ چھڑے دا پیاں. صحابہ کرام فرمائے حسین جے ویلے تو بازار دے اندر آندا پیاں ہونے ابن علی لگدا ہے تے شبہ نبی لگدا ہے نظر پیاں دا ہوویں تیرا جسم علی والا نظر آندا ہے چہرہ چہرہ نبی والا نظر آندا ہے اسا بھوک تے پیاس نہ لینے ہے. حسین مہربانی کر مدینہ نہ چھوڑے. حضرت حسین فرمائے اے دیکھو میرے کول 12,000 خط آیا پیے انہاں خط والا لکھے حسین جلدی آ تیرے دی اسا کو رہبر نہیں پیا ملدا. حسین جلدی آ تیرے دی اسا کو امام نہیں پیا ملدا. حسین جلدی آ تیرے دی اسا نو حسین تے جمیل نہیں پیا ملدا. اسا تنو اپنا امام بناونا چاہنے ہیں اپنا اسا تیرے ہاتھ بیعت کرنا چاہنے ہیں اسا حکمران دے خلاف نعرہ لاونا چاہنے ہیں. سارے حکمران منافق ہو گئے اسا دے حکمران عیاش ہو گئے اسا دے حکمران شرابی بن گئے. اج آ مہربانی کر اسا دے کوفے دے اندر نانے محمد دا پیغام پہنچا. اج چھوٹا جیا مبلغ وائد میں جیا ایک ادنا جیا وائد اشتہار آوے تے میں دوڑتا ہوا جاواں کہ مینو دعوت آ گئی ہے تقریر تے پروگرام ہے. حسین کول بوریاں دیا بوریاں خط آئے پے. حسین فرمائے میں مجبور ہاں میں تے نانے دا پیغام پہنچاون پیا وینا. ہو سکدا ہے میری وجہ کر کے لوگ نمازی بن ونجے میری وجہ کر کے لوگ راہ ہدایت آ ونجے میں مدینہ چھوڑ دے نانے دے محمد دا پیغام پہنچاونا ہے. حسین دسا گئے اگر دین دی گل آونے نظام اسلام دی گل آونے ول مدینہ چھوڑنا پوے تے چھوڑ دیوائے فاطمہ تو زہرا دا گھر چھوڑنا پوے تے چھوڑ دیوائے. لیکن حضرت حسین فرمائے میں وننا چاہنا. صحابہ کرام فرمائے حسین مہربانی کر اے کوفی ہیں اے دوکھے باز ہیں ہی کوفے دے اندر تہاڈا بھائی حسن گیا تے واپس نہ آیا انہاں شہید کر دیتا. ہی کوفے دے اندر
ਯਾਰ ਤੇਰਾ ਅੱਬਾ ਅਲੀ ਗਿਆ ਤੇ ਵਾਪਸ ਨਾ ਆਇਆ ਇਨਾ ਜ਼ਾਲਮਾ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਅਸਾਂ ਅੱਜ ਤੱਕ ਅਲੀ ਦੇ ਦੀਦਾਰ ਤੋਂ ਤਰਸਦੇ ਪਏ ਐ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਮਦੀਨਾ ਨਾ ਛੋੜ ਅਗਰ ਵੰਜਣਾ ਹੈ ਆਪਣਾ ਕੋਈ ਕਾਸਦ ਭੇਜ ਦੇ ਆਪਣਾ ਕੋਈ ਸਫੀਰ ਭੇਜ ਦੇ ਵਣ ਕੇ ਹਾਲਾਤ ਦਾ ਪਤਾ ਕਰੇ ਕਿ ਵਾਕਿਆ ਲੋਕ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲੇਂਦੇ ਪਏ ਨੇ ਕੋਈ ਨਾ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਜ਼ਿਲ-ਹਜ ਦੇ ਅੰਦਰ ਰਵਾਨਾ ਹੋ ਗਏ ਨੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬਾਲਾ ਕੋ ਵੀ ਨਾਲ ਲੈ ਲਿਆ ਨੇ ਜੇ ਵੇਲੇ ਕੂਫਾ ਦੀ ਜਾਮਾ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਜ਼ੁਹਰ ਦਾ ਟਾਈਮ ਆਈ ਮੁਸਾਫਿਰ ਜੇ ਵੇਲੇ ਗਏ ਨੇ ਊਂਟਨੀ ਤੋਂ ਲਹੇ ਪਏ ਨੇ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਵਜ਼ੂ ਵੀ ਕੀਤਾ ਨੇ ਪਾਣੀ ਵੀ ਪੀਤਾ ਨੇ ਤੇ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਵੀ ਪੜ੍ਹੀ ਨੇ حضرت مسلم بن عقیل جے میرے جناب پہنچ گئے نے کربلا دے اندر کوفہ دی جامع مسجد دے اندر اے مسجد بھی حسین دے ابے علی دی اے اس مسجد نا جامع مسجد حیدری حیدری مسجد اج بھی کوفے دے اندر موجود اے اے حضرت مسلم بن عقیل حیدری دی مسجد دے اندر پہنچ گئے نے اپنے نانے علی دی بنائی ہوئی مسجد دے اندر پہنچ گئے نے ون کے اذان دیتی نے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حضرت مسلم بن عقیل اذان دیتی ہے لوگ دکان چھوڑ کے مکان چھوڑتے بھجدے ودیاں جو جے کوئی صدا سے حسین آ گیا جے بلے مسجد اندر آئے آ کے جتنے مسلم بن عقیل تشریف فرمائے آ کے جناب کوفے دے لوگ ہاتھ چومن لگ گئے پیشانیاں تے بوسے دیون لگ گئے عالم وصلہ سہلا دے نعرے لاون لگ گئے او نارا نال کدا کام نہیں بندا صرف ہاتھ چومن نال بندہ مومن نہیں بن ویندا سبیلا تے جلوس کڈھن نال بندہ مومن نہیں بندا او مومن او ہوندا ہے جدے رات قیام وچ گزرے مومن او ہوندا ہے جدے دن ذکر وچ گزرے حضرت مسلم بن عقیل نے نماز پڑھائیے سارے کوفے دے لوگ حضرت مسلم بن عقیل دے پیچھے نماز پے پڑھ دے ایک دیوار گزریے بھائی دیوار حضرت حسین والے پاسے حضرت مسلم بن عقیل نے خط لکھے مجا ویر جلدی آ مسجد دی بہو وڈی اے مجمع وی بہو وڈا اے تو کو چاہندے نے تہاڈے نال پیار کریندے لے آو میں لوگاں کو دیکھ لیے اے مسجد سنبھالو اے مصلی سنبھالو اپنے ابے علی دا منبر سنبھالو میں تا کو خط پیا لکھدا او جو مسلم بن عقیل نے خط لکھ چھوڑے او ابن زیاد آ گئے کوفہ دے اندر مسجد دے سامنے جناب ایوان صدر دے اندر گورنر ہاؤس دے اندر بہت بڑا اجلاس کیتا سی اعلان کیتا سی او غریبوں او کوفے چ رہن والےو خیال کرائے اگر مسلم بن عقیل دے ہاتھے بیعت کیتی اگر حسین کو اپنا لیڈر بنا لیا میں تجھے گھراں کو اگ لا دے سا میں تجھے بچے یتیم کرا دے سا ہوں میرے سارے نے ہاتھ کھڑا کر کے آکھے جو اساں تیرے نال ہے ایک مومن نہیں آدے جو مسجد وچ بہے تے کچھ نعرہ لاویں گورنر دے سامنے کچھ نعرہ لاویں مسجد وچ بہے تے مولوی نال ہوویں تے باہر ناظماں تے جناب گورنر تے وزیر اعلی زندہ باد دے نعرے لاویں نے او تے کو کیا ضرورت ہے وزیر اعلی دے نعرے لاون دی تے کو کیا ضرورت ہے مشرف دی حمایت کرن دی تے کو کیا ضرورت ہے انہاں لیڈراں تے تمن تاڑا دے اور ٹی سی کرن دی تے کو رب نے قران دتا ہے قران پڑھ خدا کو بھی راضی کر مصطفی کو بھی راضی کر صبح حضرت مسلم بن عقیل جے ملے پہنچ گئے سارے کوفیاں والے لوگ آ کے سونا غلطی ہو گئی ہے آئندہ آکھو تے اساں مسیح تے کی نہیں ویندے مولوی جانے تے مصلی جانے اساں تے کل وی تواڈے نال اسے اج اساں تواڈے نمک کھا دیے نمک حلال دی نمک حرام ہی نہیں کرنی جیویں آکھے سو اویں آئے اج جے ویلے عصر مغرب دا نماز دا ٹائم ہویا ہے مسلم بن عقیل نے اذان دتی ہے ایک کونے دے اندر مسلم بن عقیل دا 7 سال دا بال بیٹھا ہے پے کونے دے اندر مسلم بن عقیل دا 10 سال دا بچہ بیٹھا ہے او پتر ابے والے پاسے دے تے ابا پتر والے پاسے دے تے جو مقتدی کی دے گئے خط لکھن والے کی دے گئے ہتھاں کو بوسے دیمن والے حسین علی دا اپنے آپ کو شیعہ نے علی سلام والے جتھے گئے او مومن تے مولا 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 آباد رکھی دے نعرے لامن والے کتھے گئے دوہے بال دوڑ دی ہوئے تے رون دی ہوئے اپنے ابے دی گو دے چاہ گئے آدن ابا سیاں ہوں بلے سا اپنی بھین کو بھی رون دا ہویا چھوٹے تو نال آ گیا سے آج دیکھو انہ لوگاں نے بے وفائی کی تی ہے کوفی لا یوفی اتا دوکھے باز نکلے لے حضرت مسلم بن عقیل نے دوہا بالا دے سر تے ہاتھ رکھے تے فوراں قرآن پڑھے بسم اللہ الرحمن الرحیم حسبی اللہ لا الہ الا ہو او میرے بالو میرا اللہ میرے نال گھبراؤ دی ضرورت نہیں حسبی اللہ لا
إله إلا هو عليه توكلت عليه توكلت وهو رب العرش العظيم. حضرت مسلم بن عقیل فرمائے میں اللہ تے بھروسہ کرے نا جناب ادو حسین چل پین ادو مسلم بن عقیل کوئی نہ ظالمہ نے مسجد چھڑا دیتی ہے ایک نبی دا صحابی ہے حضرت حانی بن عروا ادے سونا مسجد چھوڑ دے کی دے پیوین دے وے آواز میرے گھر قدم چا رکھو میرے گھر کو آباد کر چھوڑو جو مدینے دی نشانی آگئی ہے گلشن مصطفیٰ دہک پھول آگئی ہے آو میرے گھر چلو میں نبی دی آل دا نوکرا میں نبی دا پچھڑا تے صحابیاں نبی دا دیدار کرن والا تواڈے گھرانے دا ذکر کرن والا حضرت حانی بن عروا نبی دا صحابی 80 سال عمر ہے کمر جھکی ہوئی ہے مسلم بن عقیل کو نال نہیں ویندے چھوٹے چھوٹے بالا دے سر تے ہاتھ بھی رکھدا ویندے ادے پترو گھبراواں دی ضرورت نہیں اگر کوئی وقت آ گیا میں اپنی جان دے ساں اگر کوئی وقت آ گیا میں اپنا مکان قربان کر دے ساں پر تواڈے تو جو مسلم بن عقیل دے گھر او جے کو لبدے ودیا سے مسلم بن عقیل لکا ہویا ہے حانی بن عروا دے گھر وضو کیتا سی تے لوگا پوچھے کیا پیا کرے نے اج ننش شکرانے دے نفل ادا پیا کرے نا جو ایک برکت والا آدمی سارے گھر آ گئی ہے جے میرے نماز نیتن لگے ول بہر بھاج بھی ہے لوگا پوچھے کدے پیا وے نے اج میرا دل چاہندا جو نماز میں جامع مسجد حیدری دے اندر پڑھاواں جو ایڑی ہستی سارے محلے چ آ گئی ہے اسارا تا محلہ آباد ہو گیا ہائی جاسوس ہائی منافق دا پی آئی دو مخبری واسطے خبر اطلاع دے من واسطے نہ نماز پڑھی سی دور دا ہویا گئے ابن زیاد میں تو دا نمک کھامن والا نوکر ہاں پرانا خادم ہاں میری پوری پارٹی تو دے نال ہے جڑا جاسوس لب دے وتے آوے او سارے محلے دے اندر آ گئے سارے محلے دے اندر ایک بڈڑا صحابی ہے ہوں دے گھر لکا ہوئے جلدی کر اپنی فوج بھیج دے جناب ابن زیاد نے حکم کیتا ہے جلدی کرو یزید کتھائی بیٹھا ہے اے تے ابن زیاد دا کردار ہے اے ابن زیاد دا کرشمہ ہے جو کچھ کیتا ہے حسین دے نال ابن زیاد کیتا ہے یا شمر کیتا ہے حالانکہ حسین تا فرمایا ہی اگر میرا بھائی مسلم بن عقیل شہید ہو گئے ول بجے ترائے شرط ہیں یا میں کو واپس مدینے ونجن دے وہ یا میں کو یزید نال ملاقات کرن دے وہ اے یزید نال ملاقات کرن دا لفظ ہے جو بندیاں دی کتاب وچ بھی موجود ہے بریلوی دی کتاب وچ بھی موجود ہے شیعہ دی کتاب وچ بھی موجود ہے حضرت حسین فرمایا یا واپس ونجن دو یا وقت دے حکمران یزید نال میں کو ملاقات کرن دو اگر اے بھی نہیں چاہندے ول میں کوئی اسلامی سرحد تے ونجن دو میرا مقصد شہادت ہے میں لڑتے لڑتے شہید ہو ویسا حضرت حسین دی کوئی گل نہیں سنی گئی گل اگے پہ چل دی ہے ابن زیاد نے فوج بھیجی ہے جلدی کرو مسلم بن عقیل کو گرفتار کر کے لاؤ فوج دوڑ دی ہوئی خوشیاں تے نعرے لین دی ہوئی جے ملے صحابی دے دروازے تے آئیے صحابی تسبیح ہاتھ وچ کیتی کھڑے اپنے دروازے تے کھڑے جو کیڑا ویلا دشمن دا مطلب حملہ کر دے وے اد جے ملے فوج آئیے تے پوچھنا کیتا سی کیویں آئے وے جڑے ساڈا مجرے میں او کو لبھن واسطے آئے سے حضرت ہاں نبی بزرگ فرمایا میں کو لائے چلو انہاں اکھے کوئی نہ اسا کو تیری ضرورت نہیں اسا ہوں کو لبھن واسطے آئے سے جدا انعام رکھا گئے جے دے اشتہار چھاپے سے جے دے خلاف جناب پریس کانفرنس کیتی سے اسا کو دو بندہ چاہیے حضرت ہاں نبی بزرگ فرمائے میں حاضر ہاں ہاں تے بجھڑا پر میرا ایمان کمزور کوئی نہیں سبحان اللہ میں کمزور ہاں پر میرا ایمان کمزور کوئی نہیں میں کو لائے چلو اوے جان مانگو تو جان دیں گے مال مانگو تو مال دیں گے جان مانگو تو جان دیں گے مال مانگو تو مال دیں گے نہ ہو سکے گا ہم سے یہ کہ نبی کا چاہو جلال دیں گے میں اپنی جان تا دے سکدا اتے پکڑو بڈھے نو لے چلو اے دسیندا یا کوئی نہ حضرت ہانی بن عروا کو لے گئے نے کوڑے مارے نے حضرت ہانی بن عروا آخری وقت تے اد ابن زیاد او ظالما میرے مہمان میرے گھر انتظار بیٹھے کرے دیو سر میں کیا منہ دیکھے ساڈے قیامت علی کو میں کیا منہ دیکھے ساڈے قیامت حوض کوثر دے مالک محمد کریم کو او ظالما میں تے مہماناں دی خدمت وی نہ کیتی میں کو تے اس گھرانے دی بڑی آس ہے جو ہی گھرانے تے اللہ نے اسا کو شفاعت عطا کرنی ہے ہی گھرانے چوں اللہ نے
اسانو حوض کوثر دا پانی عطا کرنا ہے آئے مہمانا دی میں خدمت نہ کر سگا ظالم کوڑے مارنے شروع کیتے نے بڈڑا صحابی ہے جے ملے روح پرواز کر لگے آدے میری آخری تمنا ہے جے ویلے میں شہید ہوں لگا میرا چہرہ دا پھیر چھوڑے بیت اللہ دے پاسے تاکہ میں مینوں شہادت ملے موت ملے اے جو کلمہ شہادت ہوے او جو سامنے بیت اللہ ہوے کلمہ پڑھدا ہویا دنیا تو روح پرواز کر ونے ابن زیاد نے ٹھڈا مارے چہرہ بائیں پاسے کر چھوڑا سی حضرت ہانی بن رواد رو کے آتا ہے وللہ المشرق والمغرب ولله المشرق والمغرب فأينما تولوا فسم وجه الله او ظالما تینو پتا نہیں مومن جیتا ہووے مومن جیتے ہووے اوندا قبلہ ہر پاسے اوندے مومن تخت دار تے ہووے مومن جیل دی کال کوٹھڑی اچ ہووے مومن الٹا لٹکا ہویا ہووے اوندا دل قبلہ بن ویندے تینو پتا نہیں جو بیت اللہ تا ایک پاسے ہے بیت اللہ تا اللہ تا ہر پاسے ہے ولله المشرق والمغرب فأينما اینما تولو فسم وجه اللہ میرا اللہ ہر پاسے ہے میرا اللہ مشرق وچ بھی ہے میرا اللہ مغرب بھی ہے میرا اللہ جنوب وچ بھی ہے میرا اللہ قلوب وچ بھی ہے انه علیم بذات صدور او علیم بذات صدور سارے دلاں کو دے دی کھڑی ہے حضرت ہانی بن ربا شہید ہو گئے مسلم بن عقیل کو گرفتار کر کے لائیں ابن زیاد دے مسلم بن عقیلا حکومت ساری تے حکومت ساری تے وعدے تو ودا کرے نے ووٹ سادن تے جناب اشارے تو ودا کرے نے حکومت سادی تے قبضہ تو ودا کرے نے حضرت مسلم بن عقیل فرمایا ظالما اسا حکومت کرن واسطے نہیں آئے اسا نان محمد دی شریعت پہنچاون واسطے آئے سے اسا کو حکومت دی کیا ضرورت ہے اسا دا تے نان او ہے جدی زمین تے بھی بادشاہی ہے جدی آسمان تے بھی بادشاہی ہے او دی تعریف ہے وما ارسلناک الا رحمت للعالمین او میرا نانا تے سارے جہانا دی رحمت ہے میرا نانا تے سارے جہانا دا بادشاہ ہے اسانو حکومت دی کیا ضرورت ہے حضرت مسلم بن عقیل جے ویلے شہید ہو لگے عدل او ظالمو ایک گل دا خیال کرائے میرا بھائی حسین آمن والا ہے کیونکہ میں خط لکھائی بعد تسا منافق ہو گیا وے میرا بھائی ہو سکدا ہے میرے تے ناراض ہوے ایک تا حسین کو آکھ جیوے حسین میں مجبور آمی جے ویلے خط لکھائی تے ساری میرے نالن جے ویلے تو روانہ ہویا میں تے سارے دھوکے باز بن گئے ہیں بھائی مری وصیت ہے تہاڈے شہر دے اندر میرے چھوٹے چھوٹے بال ہی وے انہاں کو تھپڑ نہ مرائے انہاں کو رو نہ دیوائے متن میری اما فاطمہ تو زہرا دی قبر حل بنے متن مدینے والے تے گنبد خضرا تے تکلیف پہنچے میرے بالا کو تھپڑ نہ مرائے بلکہ انہاں کو مدینے دے رستہ لا چھڑائے اور بھائی مری وصیت ہے جے ویلے میں شہید ہو بنا مری قبر مدینے دے رستے تے بنا چھڑائے تاکہ جیڑا حاجی آسی اپنے نانے کو پیغام بھی دے ساتے سلام بھی دے ساں سبحان اللہ حضرت مسلم بن عقیل شہید ہو گئے حضرت حسین روانہ ہو پین آئے مدینے چ رہن والے اج کوفے دی کربلا دے ریت دے ٹبا تے بیٹھے نانے محمد دی گود دے سمن والے اج جنگلاں دے اندر خیمے لا تے بیٹھے فاطمہ تو زہرا تے دودھ پیون والے اج کربلا دے اندر پانی دے ایک ایک قطرے تو وی ترس دے پین وا ربا میں تجی بے نیاز تو قربان جاواں اللہ فرمائے تا میں پہلے آکھائے والا نبلو انکم بشیء من الخوف والجوع سبحان اللہ اللہ فرمائے تا میں پہلے آکھائے میں تو آکو آزماونا ہے جے میں دا کلمہ پڑھے جڑا سدھا ہو کے موحد بن گئے میں او کو تکلیفاں وی دیمنی نے میں او کو جیلہ تے وی بھیجنا ہے میں انو تخت دار تے وی لٹکاونا ہے کدا او کو بھکھ دے سا کدا دکھ دے سا کدا اولاد لے سا کدا بیماری دے سا اللہ فرمائے میں آپ آزماونا ہے لیکن جڑا مجھے آزمائش تے کامیاب ہو گیا ان اللہ مع الصابرین اللہ فرمایا مل میں دی مدد ہوں دے نال ہو ویسی صبر کرنا حسین دا کم ہے حضرت حمزہ شہید ہوئے نے میرے نبی نے صبر کیتا ہے فاروق اعظم شہید ہوئے نے مدینے دے مقتدی نے صبر کیتا ہے حضرت عثمان شہید ہوئے نے بی بی نائلہ نے صبر کیتا ہے اے پیر علی شہید ہوئے نے حضرت حسن نے صبر کیتا ہے حضرت حسن شہید ہوئے نے حضرت حسین نے صبر کیتا ہے حضرت اے حسین دا 72 تن شہید ہوئے او بی بی زینب نے او بی بی زینب تے زین العابدین نے صبر کیتا ہے کیونکہ اللہ نے
واویلے تک تے حکم ہی نہیں کیتا کیڑی شریعت تواڈے کول ہے کیا ثبوت ہے تواڈے کول کہ شہیداں دا ماتم ہوندا ہے شہیداں دے ناں تے واویلا ہوندا ہے شہیداں دے ناں تے خون کڈھا ویندا کوئی نہ اگر دلیل سمجھے تے مہور دلیلا نہیں جاندا حضرت یوسف علیہ السلام دا واقعہ تواڈے سامنے ہے اللہ دا قران ا دے جے ولی یوسف علیہ السلام دے بھراواں یوسف دے کپڑے وی لحال ہے خون دے اندر وی سٹ دتا ہن وی خود قاتل تے شام کو ماتم ہی خود ودے کرے دل ابا مارے گیو سے وجا ابا ہم عشاء ایب کون عشاء دے ٹائم رو دی ہوئے واویلا کرے دی ہوئے اور سب تو پہلا ماتم تے یوسف دے بھراواں نے کیتا ہے جے ولی ابے دے کول ہے ابا سیاں اسارے بھرا کو تے بھیڑیا کھا گیا حضرت یو یعقوب نے میں کمیز پکڑیے آدھے ہو کیسا بھئی مان بھیڑیا جڑا میرے پتر کو تا کھا گیا لیکن کمیز تے ایک نوندری نہیں لگی او کیسا بھیڑیا جڑا میرے پتر کو تا لے گیا لیکن کمیز اس واپس کر دیتی ہے او کیڑی یونیورسٹی دا فاضل ہے کوئی قوم تے ایران دا کوئی پروفیسر تا نہیں لگدا او کی ہو گیا بھیڑیا آدھے ہو میرے پترو یاد رکھو تسا اپنا کام کیتا ہے میں اپنا کام کرنا ہے تسا ماتم کرنا ہے میں صبر کرنا ہے سبحان اللہ اے یوسف نے یوسف شہید ہو گیا یوسف ختم ہو گیا یوسف کھوہ چ چلا گیا ادت یعقوب کو علمی کوئی نہیں کیونکہ علم غیب تو اللہ جاندا ہے حضرت یعقوب فرمائے فصبر جمیل میں صبر کرنا ہے ہائے یعقوب نے صبر کیتا ہے یعقوب نے صبر کیتا ہے اللہ فرمایا جے یعقوب صبر کیتا ہے ول میں اسے کمیز دے ذریعے یوسف دا دیدار بھی کرا دیتا ہے یوسف دی ملاقات بھی کرا دیتی ہے میں آدا یعقوب نے صبر کیتا ہے تے یوسف دی ملاقات ہو گئی ہے اگر آج بھی جڑا بندہ اوے صبر کریندا ہے تے قیامت ہے حسین دی ملاقات بھی ہونی ہے حسین دے نان محمد دی ملاقات بھی ہونی ہے اوے صبر کرو حسین دا کام ہے ذکر کرو حسین دا کام ہے دہمی دا روزہ رکھو حسین دا کام ہے سارے کم کاج چھوڑ کے مصلی تے بہ وجو حسین دا کام ہے ان بیبیاں تے بیٹیاں تے ماواں نوں روکو بغیر پردے دے بازار چ نہ آویں کربلا دے کربلا والے شہیداں دے روحاں کو نہ تڑپاویں زینب بھائی دا لاشا دیکھ تے خیمے تو باہر نہیں آئی اوے زینب اپنے بھتیجا علی اکبر تے علی اصغر دا خون تڑپتا ہویا ڈٹھا ہے خیمے تو باہر نہیں آئی حضرت حسین فرمایا ماں جی بھین جنگ شروع ہو گئی ہے میرے بالا کو دیکھ تے کتے پیاسا تے تڑپتا تے چہرے تے ریت پے تے متن بے صبری ہو بنے حضرت زینب فرمایا کملا تنے ہو گیا میں ایویں تے تے نال نہمی تر پئی وعدہ دے دیا ہمی نانے محمد کو نہ پردے تو باہر آونا ہے نہ بے صبری کرنی ہے نہ واویلا کرنا ہے نہ سر دے وار کھولنے نہ سینے تے ماتم کرنا ہے کیونکہ صبر کرنا حسین دا کام ہے صبر کرنا یعقوب دا کام ہے صبر کرنا رب دے محبوب دا کام پچھلے مارکے کہہ دو سبحان اللہ میں او گل کردا پیا جڑا قران وچ موجود ہے واللہ میں کسے تے تنقید نہیں فرقہ واریت دی ہوا نہیں پھیلا رہا بلکہ میں قران دا واقعہ تیرے سامنے کیتا ہے او روندے ہوئے آئے اے صبر بیٹھا کریندا ہے او مار تے آئے کھڑے نے ماری بھی خود کھڑیاں نے قمیض جی انہاں دے کول تے روندے ہی کھڑے نے لگدا ہے کہ جندے کول یوسف دی قمیض ہووے چور اوہو ہوندا ہے جندے کول یوسف دا خون ہووے قاتل اوہو ہوندا ہے جندے کول حسین دا پنجا ہووے جندے کول حسین دا جھنڈا ہووے جندے کول حسین دا گھوڑا ہووے کو تو مومن ودا سمجھدا ہے ہی کو تو حسین دا عاشق تے ہوبدار ودا سمجھدا ہے کوئی نہ غریبا مبارک ہوے اصل مومن تو ہے اصل حسینی تو ہے اصل حسنی تو ہے اصل حیدری تو ہے کہہ دو سبحان جڑا رب دے گھر نو آباد کرے حسینی او ہوندا ہے جتے گھر چ قران دی آواز آوے حسینی کہہ دو سبحان اللہ حضرت حسین میدان کربلا دے اندر آ گئے دامی دی صبح ہوئی ساکر کھڑا دے آواز آئیے آواز آئیے لیکن اے نہیں دسے دا جو کیڑی آواز آئیے کتھوں آواز آئیے 5 لاکھ روپیہ ہی لے گئے تے نہیں دسا جو کیڑی آواز آئی تے کہن دی آواز آئی آ تے کو سادے الفاظ جسا او بھی یاد ہے آواز آئیے میں بھی یاد آواز آئیے حسانی صاحب کے کیڑی آواز آئیے میں آدھا میدان دے وچ علی اکبر دی اذان دی آواز آئیے خیمے دے وچ حسین دے گھرانے دے قران دی آواز آئیے سبحان اللہ حسین دا سارا گھرانا قران بیٹھا پڑھدا ہے یار حسین جو ایویں راضی آئے حسین فرمایا میں نماز پڑھدا حضرت حسین میدان کربلا دے اندر صبح دا ٹائم ہے مجاہد مبلغ علی دا بیٹا شیر دلیر بہادر جے ویلے خیمہ دا پہرا بدلیندا ہے جے ویلے غازی آباد دے دروازے تے آئے خیمے غازی عباس ہے تیمم کرتے رب دا قرآن بیٹا پڑھ دے انما اشکو بسی و حزنی
الى اللہ سبحان اللہ آغازی عباس قرآن بیٹھا پڑھ دے حضرت حسین جے ملے جھانک تری ٹھائے جو میرا جوان علی اکبر کیا بیٹھا کریں دے اوے جوانا اگر جوانی گزارنی تھی علی اکبر جیسی گزار اوے بڑھڑیا اگر بڑھاپا گزارنا ہے میرے پیر حسین جیسا بڑھاپا گزار ہے او میری ماں اگر زندگی گزارنی ہے تے کربلا تے خیمے چ بہن والی بی بی زینب دی سیرت والا نقشہ بنا تے لکھا اے یار حسین دی سیرت اسارے واسطے نمونا علی اکبر دی جوانی اسارے واسطے نمونا بی بی زینب دا پردا اسارے واسطے نمونا علی اصغر دی قربانی اسارے بچیاں دا نمونا حضرت حسین اپنے بیٹے علی اکبر دے دروازے تے آئیں علی اکبر قرآن بیٹھا پڑھدا یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ واہ حسین میں تیری عظمت قربان جاواں واہ حسین ہائے حسین نہ کھائے متڑ مارے بنائے مولانا اے کیویں ہو گیا او دیکھو جے میرے کہے بندے دے ہتھوں خدا نہ خاصتا اللہ نہ کرے اگر کہے بچے تے کہے وڈے دے ہتھوں قران ڈھائے پوندے تے اسا ہائے کرے نہیں اوے قران دے ڈھان تے ہائے نہیں پئی کریندی بلکہ جڑے ہتھاں جو ڈھٹھے انہاں ہتھاں تے افسوس پئے کرے نہیں حسین دا سر قران تو وی بلند اے حسین دا سر قران دی طرح ڈھائے پئی اے تے تو ہائے بیٹھا کرے نے ہائے کر مگر شمر واسطے ہائے کر مگر یزید واسطے ہائے کر مگر ابن زیاد واسطے حسین تے ہائے نہ کر حسین تے قرآن دی طرح کلمی بلند ہے تے اج وی بلند ہے حسین ہائے دے قابل نہیں حسین تے وہ دے قابل ہے کیونکہ شہادت اگر میرا بچہ قرآن دا حافظ ہو بنے تے تو آدھے بڑا کامیاب ہے اگر تیرا بچہ دور حدیث دی سند لے کے آوے تے تو آدھے بڑا کامیاب ہے میں روتا ہویا تے سر وچ مٹیاں پیدا ہویا سڑک تے نکلاواں ہائے بھائی ریاض دا بیٹا قرآن دا قاری ہو گیا آئے کر رمضان دا بیٹا قرآن دا حافظ ہو گیا اوے ظالما ایندا بیٹا قاری ہوئے تے میں کدے چاہیدا اے جو میں شکر کر رہا واہ آ کہا ماتم بیٹا کرے نا واہ ویلا پیا کرے نا تے دل دکھ ویسی حسین تا کامیاب اے کیونکہ شہادت والی موت نبی منگی اے شہادت والی موت علی منگی اے شہادت والی موت حسن منگی اے شہادت والی موت حسین منگی اے کیونکہ جنوں شہادت اس دور دے اندر بھی جنوں شہادت ملدی اے اون مصطفیٰ دا دیدار بھی مل ویندے عرش والے خدا دا دیدار بھی مل حضرت حسین علی اکبر کو بھیجے بیٹا جلدی کر اس گھرانے دے قاری بھی ہیں اس گھرانے دے نمازی بھی ہیں اس گھرانے دے مجاہد بھی ہیں جڑے میدان وچ لڑدے کھڑے ہیں حضرت حسین نے اپنے بیٹے علی اکبر کو بھیجے ون پترا ہن تلاوت بند کر نماز دا ٹائم ختم ہو گیا اند جہاد دا ٹائم شروع ہو گیا کیونکہ جڑا مومن ہوندا ہے او نمازی بھی ہوندا ہے تے غازی بھی ہوندا ہے مجاہد بھی ہوندا ہے مبلغ بھی ہوندا ہے مدرس بھی ہوندا ہے معلم بھی ہوندا ہے علی اکبر میدان دے اندر گئے لڑدے لڑدے جے ولے شہید ہو گئے یار اج بیٹا تیرا شہید دو ویا تے میں دے کہا تے ہنجو آن دین یا کوئی نہ اج بیٹا عبدالعزیز حسانی دا شہید ہو ویا تے مل پے ونیا لیکن تکو کیا پتہ جو حسین دے گھرانے نے کیا قربانیاں دیتی ہیں میں حسین دی عقیدت کو سلام کر کردا میں حسین دی شجاعت کو سلام کردا میں حسین دی سیادت کو سلام کردا میں حسین دی شجاعت کو سلام کردا میں حسین دی تلاوت کو سلام کردا حضرت حسین علی اکبر 18 بیٹا 18 سال جوان ہے موڈیاں تے چاتیاں دے پین اے یارو جن پٹھڑا ہووے ابا بڈھڑا ہووے تے جوان بیٹے دی میت ہووے ابے تے موڈیا تے ہووے ہو مجھے کیا گزر دی ابے دے دل تے علی اکبر دے موڈے موڈیا تے چا تے بھائیں تے خیمے تے آ رکھ سی بھائیں اے بھتیجا آیا پی ائی اکو دے کی تھئی تے ذرا آخر وقت قران دی لوری بھی سنا آئے اجے ویلے بھتیجے دے کول بی بی زینب بیٹھی اے ادی کھڑون حسین میں قران تا پڑھ لواں جو رب نے سارے گھرانے تے کرم کیتا اے جو سارے بچے بھی شہید نے سارے جوان بھی شہید نے حضرت حسین جے ویلے بنن لگے نے حضرت زینب فرمائے مجھا حسین اگر منڈی لگ گئی ہے بولی لگ گئی ہے تو وال وپار میں بھی کرنا ہے خرید و فروخت میں بھی کرنی ہے کیونکہ رب جو آکھا ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بی ان لهم الجنہ ارا فرمایا جڑا بندہ جان دیندا ہے میری خاطر میں اودے نال جنت الاٹ کر دینا حسین تو کلا جنت خریدار کیوں بدے بنا بدے میں تو بھی جنت ایک حصہ لمن دے اگر تو علی اکبر تے علی اصغر دے سکدا ہے تے میری اون محمد وی لئی ونج اپنے ہتھے زیبا کرا دے حسین جی میں تو میں کو پیار ہے تیرے کولو ود کے مجھے تیری اولاد مجھے بھتیجے میں کو پیار ہے پہلے مجھے اون کو لائے ونے مجھے محمد کو لائے ونے بھتیجے قاسم کو لائے ونے انہاں کو رب دے نام تے قربان کر دے لیکن اے کھیر پیندا بچڑا ہی گزرا میں
حوالے کر دے اگر نہ بچا تے کوئی گل نہیں اگر بچدا تے چند گاہی تے میں کو اپنے بھتی دے نال کرن دے حضرت زید ابن حضرت علی اصغر کو اپنے ہتھاں چ لیے اون شہید ہو گئے محمد شہید ہو گئے حضرت زینب فرمایا حسین ایک مدہ مشورہ جوان دیکھنا ہے اے تا چھوٹا ہی دی تا قربانی بھی جائز کوئی نہیں ہی کو تا چند قطرے پانی چا پیلا حضرت زینب نے اپنے بھرا حسین کو مشورہ دیتا ہے آدھے تو حسین میدا چین میدا بھائیا اے تو حسین میدا چین میدا بھائیا بال اصغر نو پانی پلائیا اے تو حسین میدا چین میدا بھائیا بال اصغر نو پانی پلائیا پر بیعت نی کرنی توڑے پانی بندے بیعت نی کرنی توڑے پانی بندے فرمان سیدہ سانو پسندے اے دے بچڑے تے صابر سڈائیا حضرت حسین علی اصغر کو چاہیے میدان چین شمر سمجھے ابن زیاد سمجھے حسین جھک گیا کیونکہ اولاد انما اموالکم و اولادکم فتنہ جے بلے مال تے اولاد سامنے آوندے بندہ جھک وندے بندہ ہائے ڈہ پوندے لیکن واہ حسین ہمیں تے بڈھڑا پر تے ایمان جوان ائی ہمیں تے بڈھڑا پر تے اسلام قوی ہائی حضرت حسین میدان چین علی اصغر کو چاہیے نے شمریا ایک بے کو اشارہ کر کے کہے حسین آندا پے یا آپ کو پیش کرے سی یا سارے ہاتھ بیعت کرے سی حضرت حسین گل سن لئیے واپس چلے گئے ادن زینب پانی نہیں پلاونا اے بچہ تے دے حوالے مری جان رب دے حوالے حضرت حسین میدان چین ادن شمریو ذرا گل سن لو پانی دی نہیں لوڑ مینو اچھی آواز آکو سبحان اللہ اے پانی دی نہیں لوڑ مینو مینو لوڑ والے دی لوڑ سبحان اللہ یار ایو ڈوڑا اگر اس پاسے پڑوا نوٹی ہو میں نہ ووٹی ہو میں نہ ادھر چپ کرتے بیٹھے اچھی آکو سبحان اللہ اے پانی دی نہیں لوڑ مینو مینو لوڑ والے دی لوڑ میں حجت مٹاون آیا ہاں تو سجو کچھ سمجھو توڑے میں جنت دا شہزادہ ہاں منو پانی دی کئی تھوڑے میں لکھ اکبر قربان کراں رب دین دا نام نہ بولے او شاہ تیرا دی برسات دے وچ بیٹا حکم نماز دا دین دا سبحان اللہ شاہ تیرا دی برسات دے وچ بیٹا حکم نماز دا دین دا او جد لگ دی ہن تیر ظلم دے شاہ خیمے والا دے دا گھبرانی نا مری بھین مجاہد پیا ویر تینو سمجھیں دا آکو سبحان اللہ حضرت حسین میدان کربلا دے اندر آئیں آخری وصیت کوئی آخری تمنا حضرت حسین فرمائے صبر کی دیکھنا ایک چیز تے میرے کول آ گئی باقی ایک چیز رہ گئی نماز والی نماز بھی میں کو ادا کرن دے وہ اج اذان ہوے تو دکان نہ چھڑے دا اج اذان ہوے تو کاروبار نہ چھڑے دا لیکن جے اذان ہوئیے حسین تلوار چھوڑ دیتی ہے مگر سجدہ نہیں چھوڑا اذان ہوئیے اللہ اکبر یہ جو اذان بلند ہوئیے یہ جو حسین دے ہاتھ بلند ہوئے اللہ جی میں کل میں تے کو حاجت روا منے نا ہمیں ایم اج تے کو مشکل کو شاہ کھڑا منے نا ربا کل بھی تو میڈا رب ہمیں آج بھی تو میڈا رب ہیں اللہ کل بھی میں تیرا بندہ ہمیں آج بھی میں تیرا بندہ ہاں اللہ کل بھی تو بے نیاز ہمیں آج بھی تو بے نیاز ہے میں کل بھی تیرا نیاز مند ہمیں آج بھی تیرا نیاز مند ہاں یا ایوہ الذین آمنوا رکعوا واسجدوا واعبدوا ربکم وفعلوا الخير لعلكم تفلحون حضرت حسین فرمایا میں کو نماز پڑھن دیو میں کو نماز چھوٹے لا دی نانے نے عادت پاتی ہے نماز میرے تو قضا نہیں ہوندی حسین صبر کیتا ہے حسین نماز پڑھی ہے اللہ نے حسین دی زندگی کو قرآن بڑا چھوڑا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة حسین تو صبر کیتا ہے میں تیرے صبر دا ذکر قرآن وچ کر چھوڑے حسین تو آخر وقت نماز پڑھیے میں تیری نماز دا ذکر بھی قرآن وچ کر چھوڑے حسین نے وطن چھوڑے حسین نے بچڑے دیتے حسین نے سر دیتا ہے حسین نے تن من دھن قربان کر چھوڑے مگر حسین دے گھرانے والے پردے تو باہر نہیں آئے اے کہانی بناونی چھوڑ دے اندر حسین دی شان نہیں کہ حسین دے کپڑے کو انن ہائے حسین پہرو ننگا ودائی ہائے بیبیاں دے کپڑے کو انن بیبیاں دے پردے لہ گئے سونا اے دے اندر اپنا ایمان اسلام مومن
ہمنا برباد نہ کر تو تے اے بیان کر حسین بہادر رہی حسین دی بہن بھی بہادر بن کے زندگی گزاری ہے حسین جناب میدان دا شیر رہی بی بی زینب خیمہ دے اندر دلیر بن کے بیٹھی ہے اے حسین نے تلوار چلائی ہے بی بی زینب لاشت بہتے قرآن دی لوری دیتی ہے حسین دے پورے گھرانے نے اپنے نانے کو راضی کیتا ہے رب کو راضی کیتا ہے اللہ ساکو بھی رب نو راضی کرنے توفیق عطا فرمائے پنج وقت نماز دی توفیق عطا فرمائے قرآن پاک دی تلاوت عطا فرمائے نماز تو فوراً بعد سفر کرنا ہے سارے کروڑ پکا دی علاقے بنگلہ میرا پور اتھے بہت بڑی شہادت کانفرنس ہوندی ہر سال میں انشاءاللہ اتھے پہنچنا ہے تے باقی تھوڑی جی ایک ریکویسٹ آئی ہم دیکھو جذر ایک پاسے آ کچھ الحمدللہ کام سارا ہو گئے حسب وعدہ اندر باہر سب کچھ مکمل ہو گئے بعد باقی سلسلہ دروازہ والا جے تک میں کو حضرت اجازت ہے آرڈر ہے او تک بس میں اشارہ کیتا ہے اللہ نے اپنا کرم چا کیتا ہے اشارہ میرا ہی سہارا ہوندا ہے آکو سبحان اللہ اے پوچھ لے پچھلے کیڑا 5000 والے اچھا 100 والے نوٹ ہن اکو جے ہے بدن تے جڑا پچھلے میں ریکویسٹ کیتی ہے جمعے تے الحمدللہ پچھلا کھاتا سارا مستریاں دا مزدوراں دا بے باک ہو گئی اے ہفتہ جڑا گزرا ہے پچھلے جمعے تو اج دے جمعے تک اے ہن کام ختم کیتا نے بلکہ ایک پلر کھڑا ہے اس ہفتے دے اندر 4 مستری تے 6 مزدوراں نے کام کیتا ہے جنہاں دی محنت مزدوری بقیہ وی الحمدللہ دا دوست ہے تے اللہ اپنے دوستاں کو کیویں تکلیف دے سکدا ہے ماشاءاللہ اے دین واسطے تکلیف آندی ہیں اے نہیں جو ادیاں کھڑے چیرن تے رب آکے میں تو امتحان پہ رہنا کوئی نہ اے دین واسطے صحابہ نے اہل بیت نے ولیاں نے نبیاں نے قربانی دی تین نبی نحق قتل بھی ہوئے شہید بھی ہوئے دین اسلام واسطے اللہ سانو بھی دین واسطے سارا مال وقت پیسہ اپنی دین واسطے قبول فرما لے واخر دعوانا الحمدللہ رب العالمین